لجپال محمد دے اس سارے دیوانے آنگے بولو لجپال محمد دے اس سارے دیوانے لجپال محمد دے اس سارے دیوانے اس لیے آقا دا میلاد منانے اس لیے آقا دا میلاد منانے شولگی میں اگدد دور وچ بولدا کہہ دیجئے سبحان اللہ شولگی میں اگدد دور وچ بولدا عشق حقیقی منصور وچ بولدا ذائقہ مٹھائیاں دا کھجور وچ بولدا خیر پاتے بلے دا قصور وچ بولدا سزا شیطان تے فطور وچ بولدا ولیاں دا حال تے قبور وچ بولدا نور دا نظام سارا نور وچ بولدا دلاں دا جوش کے سرور وچ بولدا پر ناصر محفظہ مفسر دا فضلہ رب جج بولدا حضور وچ بولدا لجپال محمد دے اس سارے دیوانے آنگے بولو لجپال محمد دے اس سارے دیوانے اس لیے آقا دا میلاد منانے رخ ہو بتنی ہو بور نال سجدی کہہ دیجئے سبحان اللہ آپ کو یاد نہیں کروانا پڑے رخ ہو بتنی ہو بور نال سجدی سلجھی میں شاہ منصور نال سجدی بھوک سزا بھوک مجبور نال سجدی کد ساری دنیا فطور نال سجدی میں لگ مزدور نال سجدی سونے اکھ ہو نور نال سجدی چڑھتی جوانی بھی غرور نال سجدی جنت من آئے حور نال سجدی پر ناصر اس گل وچ شک کیڑا باقی ہے ساری کائنات پہ حضور نال سجدی لجپال محمد دے اس سارے دیوانے آنگے بولو لجپال محمد دے اس سارے دیوانے اس لیے آقا دا میلاد منانے کوئی کہتا آل تے اولاد بڑی چیزیں کہہ دیجئے سبحان اللہ بے شک آل اور اولاد اللہ کی کتنی عظیم نعمت ہے کہ بعض اوقات یہ بندے کو آزمائش میں ڈال دیتی ہے حضرت یوسف علیہ السلام کو جب کنویں میں ڈالا جاتا ہے تو حضرت یعقوب علیہ السلام جیسا پیغمبر ان کو بھی روتے روتے اپنی آنکھوں کی بینائی چلی جاتی ہے شاعر کیا کہتا ہے کہ کوئی کہتا آل تے اولاد بڑی چیزیں کوئی کہتا یار تے گفتار بڑی چیزیں کوئی کہتا محفل اجداد بڑی چیزیں کوئی کہتا ملن دا سواد بڑی چیزیں سائنسدان کہندے نے ایجاد بڑی چیزیں اے بھی گل ٹھوس جہاد بڑی چیزیں پر ناصر سارے نچوڑ کٹ چھٹ دے لجپال آقا دا میلاد بڑی چیزیں لجپال محمد دے اس سارے دیوانے آنگے بولو لجپال محمد دے اس سارے دیوانے اس لیے آقا دا میلاد منانے اس لیے آقا دا